اسلام علیکم ناظرین، میں ہوں شہزاد دورانی اور آپ ڈیلی میدان دیکھ رہے ہیں۔ خیبر پختونخوا میں دندازے سے دنتوں کو چمکانے کی روایت آج بھی برقرار ہے، جو دنتوں کی صفائی کے ساتھ سرخی کا کام بھی کرتا ہے۔ یہ کس درخت کی چھال ہے، کہاں سے آتا ہے اور کن کن علاقوں کو جاتا ہے، آئیے جانتے ہیں۔ نجی دامونگا خرس لولو دل زاکروٹ نراغلو دامون خرسو خونن سبا دی رزیت گران شوی دا دا بمخ که مونگا وات روپای گیڑای لس روپای گیڑای اوڑا دا نن سبا دیش روپای گیڑای خرسو او کلی سیت تا خدا دیر استعمالی گی تو پیس کلی سیت تا سوک نکی ام دا استعمالی گی مونگا پا درزون اولو خو گران دی رزیت شوی نجی دی که کسمون دی گیڑای وڑم شتا غٹم شتا خم شتا خرابم شتا دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دما نام ابراہیم دا جی، اور دا منگا دا پلار نکا دا وقت دا خرص ہوا زمون نکم دا کار کول دا کسب ہو اور زمون دا کسب دیا اس نور تمون نسل لانے آگا دا کسب پئی دا دیر وقت نمو خرص ہوا دا غز دا بوٹی میں جوڑی گی دا دا غز لانے جڑا دا غز تن دے پٹ دے دا جی آگے جڑا دا غز را جی دا اکثر تیران را جی دا سدین را جی دا سوات نم را جی اور دا کالام سیڑنا اور جیسے دا دیر سیڑ شو چترال سیڑنا دا دے لاکھوں دا را جی اور دا خست مالی اس پورے چکندے جی دا نقصان ڈیفیکس نشتے دے نقصان ہی نشتے دے نن سب چکم دے ٹو پیس دے لگا دے لگے بیام سیٹ ڈیفیکٹ ہی سیٹ ڈیفیکٹ سے دا لپ چھو نشے دے اور استعمالی گی دے دے کے خد انداز سے چکم دے تیرا دے علاقے دے جی تیرا دے علاقے نرا جی خد انداز دا اور دین نمبر وان چھ دا سدا دا جی اور بیاد سے دا نو علاقے چکم دے دا انداز دا کمزوری لگا دس کار نہ کیا گا وہ بیام دندا سر استعمالی گی تو شکر اللہ نے کار اس ہم کھڑے دے اور ادے کار بہ ان شاء اللہ تعالیٰ نہ کمی گی وہ ان سر پورا کی گی ہم برابر ہو نہیں شدہ دا جی مختلف لہٰذا پنجاب تم جی دا سندھ تم جی جیسے کراچی پوری جی دا ابھی ڈیر شوق سر استعمالی ٹو پیس شوق سر استعمالی جیسے لس کال پہلے مکھ جدا گیڑے ہوا دا پا یا پا دس روپئے ہوا یا پندرہ روپئے ہوا زیادہ پر زور دیں کہ دس روپئے ہوا کا نا نہیں سب آج جی اب 30 روپئے گیڑا ہے یہ دنداسا اس لیے کہ یہ جینوئن چیز ہے، یہ ایک درخت کی چھال ہے، یہ قدرتی ہے، یہ ایز اے میڈیسن استعمال کرتے ہیں، اس سے دانتوں کے کیڑا بدبو نہیں رہتی۔ سب سے بڑی بات ہے کہ بدبو نہیں آتی۔ اور پرانا میری اباؤ جہاں میرے والد صاحب بھی کرتے تھے، میری والدہ بھی کرتی تھی، میری دادی دادا بھی کرتے تھے، یہ پرانے اس سے آ رہے ہیں اور شروع سے کر رہے ہیں، ہم ان کی دیکھا دیکھی کر رہے ہیں، اس سے دانت بھی سفید ہوتے ہیں اور گند سب سے بڑی بات ہے کہ منہ کا کیڑا ختم ہوتا ہے، دانتوں کا کیڑا ہوتا ہے، بدبو ختم ہوتی ہے اور ایز اے اس طرح استعمال کرو سستا مل جاتا ہے۔ میڈیسن تو آپ ٹوتھ پیسٹ تو 300-250 روپئے کا ملتا ہے، 300-200 سے تو کم ہے ہی نہیں ہے اور پھر اس میں کیمیکل ہوتے ہیں۔ معلوم دے رحمت اللہ اور دی کسی خانی مزگر و بازار کے منگا تقریباً کم سے کم 20-25 سال نہ خدا کار زکوما اور زمانہ ہم خلق دیر وقت کی گی چدا کار کئی او د دنداسی خود ډیرو ملکونو ناراضی د سید تیران ناراضی د دیر ناراضی چترال ناراضی د کابل ناراضی خو ټولو کې خد انداسه چې کم ده نو هغه د تیراو د کابل دا بس دا رواج نه ختمیږي پوښی رانجو د انداسه چې کم دی بس دا د وخت نه خرسیږي او د ډیر وخت نه خرسیږي او وسم خرسیږي الحمدلله منګه پکې بس لشل لوپی مزدوری اللہ را کئی او ساتم بکی تیر دی دنداسی خو ډیری دنداسی دی یو دسی دا پټ والا دنداسا دا دسی ڈبل یو نرئی کنا دسی بیا دا زیرو والا دنداسی پکی دی دا دین منگ بیا گیڑی سازو خرسو یا کنا او ټولو نه خسته دنداسا چې کم د پوشو دی کی دسی نرئی مالی داسی نرئی مالی لکه دا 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 ټولو نه خسته دنداسا دا ټولو نه خسته شعر دا اس وقت کی چکم دے کنا نو دا 1500-1600 روپئے کلو دل تمنگ لرازی دا شعر او بے دسی 2200-2000 روپئے بے دسی 800 روپئے کلو او دین بے منگ گیڑے جوڑا ہم دسی پتول بانے ہم خرچاو پتول بانے چکم دے نو منگ دسی 100 روپئے چٹا کئی پا 150 روپئے چٹا کئی پا 200 روپئے چٹا کئی دسی بے منگ خرچاو۔ شعری کو کہنا ہے دنداسا کم قیمت ہونے کے ساتھ مضر اثرات سے پاک ہے، یہی وجہ ہے کہ ٹوتھ پیسٹ کی جگہ دنداسے کے استعمال کو ترجیح دیتے ہیں۔ کیمرہ مین اسد عابد کے ہمراہ شہزاد دورانی، ڈیلی میدان، پشاور۔